تہانوں آکھو نا اپنا اظہار خیال کرو، "Introduce yourself in English", لتاں کمبنیاں شروع ہو جانگیاں۔ سانوں کہن گے پریزنٹیشن انگریزی دیو۔ ساڈی پریزنٹیشن کلاس چ انج ای ہوندی اے، اوہ اگلی عوام آندی نہیں جیہڑی اے، اوہ وی ڈر ڈر بولدی۔ ہاں۔ اوہ انج ای۔ فیر کڑیاں سامنے بےعزتی اے جے انگریزی۔ ہن اوہ حقوق واسطے نکلے نیں عمران خان۔ ہاں۔ ہن زبردستی کیتی جاندی پئی اوہدے نال۔ اوہدی وجہ اے نا۔ تسی، جیہڑا مفتاح اسماعیل دا پتہ اے تہانوں؟ پاکستان دا وزیر خزانہ رہیا۔ ہاں جی۔ اوہ گل کر رہیا سی کہ 4000 بچے نیں صرف پاکستان چ جیہڑے ساڈے حکمران نیں۔ NRO کنیاں بندیاں نوں ملیا سی؟ NRO دا پتہ جے؟ مشرف نے دتا سی، 5000 چوراں نوں معاف کر چھڈیا سی۔ جیہڑے وڈے وڈے چور سن نا، 5000۔ ایچیسن کالج، لاہور گرامر سکول، کراچی گرامر سکول، ایہناں دے بچے ساڈے حکمران نیں۔ ایچیسن کالج دے ساڈے سپریم کورٹ دے 17 جج نیں، اٹھ ایچیسن کالج دے۔ جیہڑی کابینہ ہوندی اے، ایچیسن کالج دی ہوندی اے۔ اسی تسی کنا 10-20 لکھ روپیہ لانے آں، سیالکوٹ یونیورسٹی چ پڑھ رہے آں، سیلفیاں لے رہے آں، مگروں 20,000 دی نوکری نہیں لبھنی۔ سمجھ گئے او؟ اسی زندگی ضائع کر رہے آں۔